نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے غلام حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالی عنہ آپ فرماتے ہیں قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم ان اللہ عز وجل اجارکم من ثلاث خلال الا يدعو عليكم نبيكم فتهلكوا جميعا والا يظهر اهل الباطل على اهل الحق وَأَلَّا تَجْتَمِعُوا عَلَى دَلَالَةٍ رواہ ابو داؤد۔ آقا علیہ الصلوۃ والسلام کے غلام حضرت ابو مالک اشعری رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں کہ حضور نے ارشاد فرمایا اللہ تعالیٰ نے تانوں تین آفتاں تو امان دیتی ہے۔ اللہ تعالیٰ نے تانوں تین آفتاں تو امان دیتی ہے۔ فرمایا پہلی چیز تواڈے اُتے تواڈے نبی بد دعا نہیں کرتے۔ سبحان اللہ۔ سابقہ انبیاء تشریف لے آئے، حضرت داؤد علیہ السلام دا ویکھ لو، حضرت نوح علیہ السلام دے معاملات ویکھ لو، حضرت ابراہیم علیہ السلام دے بھی کچھ معاملات ویکھ لو۔ نبی رسول آئے، انہوں نے آ کے اپنا دین دسیا ہے جو رب تعالی نے انہوں نے دس کے بھیجیا سی۔ اگے قوم اکڑ گئی، انہوں نے اعراض کیتا، انکار کیتا، بار بار سمجھایا، جدو تھکے نا تے پھر بد دعا واسطے ہاتھ چکی، یا اللہ انہاں ساریاں دا بیڑا غرق کر، ساریاں دا بیڑا غرق کر دے۔ تقریباً جنہاں واسطے پھر انبیاء نے بد دعا واسطے ہاتھ چکے تے ساریاں دا سارا بیڑا غرق ہویا بھی صحیح، اس دے اندر کوئی شک نہیں۔ قرآن دے اندر کافی ساری قوماں دے واقعات موجود نے۔ آقا علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ اللہ تعالیٰ نے تانوں تین آفتاں تو محفوظ رکھیا ہے۔ پہلی اے کہ تواڈے اوتے تواڈے نبی بد دعا نہیں کرنا۔ طائف دا واقعہ تواڈے سامنے، عمر دے خاندان دے اندر حضور تبلیغ واسطے تشریف لے گئے، تین سردار سن، جدو تیناں نے کوئی گل نہ منی مگر شریر گنڈے لا دیتے، جدو حضور نو انہاں بدبختاں نے زخمی کیتا تے جبرائیل علیہ السلام آ گئے۔ اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے اگر تسی آکھو تہاڈی رضا ہوئے تے انہاں دا بیڑا غرق کر دئیے، حضور نے فرمایا نہیں، انہاں دی اولاد دے وچوں کچھ لوگ آن گے جڑی میری فرما برداری کرن، لہذا انہاں نو ککھ نہیں آکھنا۔ حالانکہ حضور تے دوست نہیں سن، دشمن سن، لیکن اللہ تعالیٰ دا اپنے حبیب دے نال اس طرح دا پیار کہ دشمن دا فیصلہ بھی حضور دی اجازت تو، حضور دی رضا تو بغیر رب نہیں فرما رہے، تے حضور دی امت دا فیصلہ کس طرح رب تعالیٰ فرما رہے۔ اے اللہ تعالیٰ نے تواڈے تے میرے نبی حضرت محمد مصطفیٰ احمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نو مقام بخشیا ہے، اللہ تعالیٰ نے یہ شان دیتی ہے۔ لہذا پہلی چیز کہ تواڈا نبی تانوں بد دعا نہیں دے گا، اپنی امت واسطے دعاواں منگے گا لیکن اپنی امت نو بد دعا نہیں دے گا، امت چاہے جو مرضی کرتی رہے۔ فرمایا تسی سارے ہلاک نہ ہو جاؤ، اس واسطے تو بد دعا نہیں دے گا۔ فرمایا جھوٹے لوگ حق والیاں دے اوتے غالب نہیں آن، جھوٹے لوگ حق والیاں دے اوتے غالب نہیں آن۔ کافی دیر دے تسی ویکھ رہے ہو مرزا قادیانی دا فتنہ آیا، بعد دے وچ کچھ گستاخ صحابہ اٹھے، کچھ گستاخ اہل بیت اٹھے، لیکن الحمدللہ سید عقیدہ لوگاں دے سامنے جدوں وہ لوگ آندے نے نا انہاں دے گھٹنے ٹک جاندے، کیونکہ سید عقیدہ لوگوں نے کول رب دا قرآن ہے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے۔ حضور دے غلاموں نبی کریم تاجدار انبیاء صلی اللہ علیہ وسلم نے اس وقت ارشاد فرمایا سی کہ جھوٹے لوگ حق والے تے غالب نہیں آن گے، چاہے جو مرضی پروپیگنڈے پہ کرن پہ، جو مرضی کرن پہ، لیکن حق والے تے کبھی بھی غالب نہیں آ سکیں گے، ہمیشہ حق ہی غالب رہے گا۔ او لوگ جنہاں دا عقیدہ اللہ دے قرآن دے موافق ہے، او لوگ جنہاں دا عقیدہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق ہے، ہمیشہ وہی لوگ غالب رہیں گے، ہمیشہ وہی لوگ غالب رہیں گے۔ اے تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دا جملہ ہے۔ حضور نے ارشاد فرمایا جھوٹے لوگ حق والے تے غالب نہیں آن گے، اور اس کے لو کہ تسی گمراہی دے اوتے سارے جمع، ہاں اگر تسی سارے گمراہی دے اوتے جمع آ جاؤ گے نا، سارے دے سارے صحیح عقیدہ چھڈ دیو گے،
تے پھر کفار مشرکین منافقین تواڈے اوتے غالب آ آقا علیہ الصلوۃ والسلام دے غلام اج اسی دین نو پیٹ دے پیچھے ہی سٹتے جا رہے ہیں بامر مجبوری اسی دین نو فالو کرنے عام روٹین دے اندر ساڈے کول اتنا وقت نہیں حالانکہ حکم یہی ہے کہ جنہ ہو سکے تلاوت قرآن کریا کرو 5 وقتی نماز تواڈے اوتے فرض ہے 5 وقتی نماز تواڈے اوتے فرض ہے اور بھی کافی سارے معاملات نے لیکن سانو صرف اور صرف دین قرآن یہ چیزاں ادھروں یاد آتی ہیں جدو اللہ نہ کرے کوئی فوتگی ہو جاوے یا اللہ نہ کرے کوئی گھر دے اندر پریشانی آ جاوے تے پھر اسی وینے یار قرآن پاک کتھے ہے مولوی اور آندے ہیں کہ سورۃ بقرہ پڑھیا کرو پریشانی ٹل جاندی ہے قرآن ویکھو کتھے پیا باری دے اندر انہوں لب کے لے آواں آقا علیہ الصلوۃ والسلام دے غلام اللہ نہ کرے کوئی فوتگی ہو جاوے یار قرآن باری رکھے اسی لے آواں تھوڑے جے پڑھ لئیے اور اس کا حساب حساب وہ بھی اللہ ماشاءاللہ اور وہ چیزاں بھی ختم ہو رہی ہیں اسی اپنے بچپن دے اندر ویندے سا کہ ساڈے علاقے دے اندر جمعرات دا ختم دلانا سنت دا ختم دلانا کی معاملات ہوندے سن کہ ختم کو مثال دے طور تے 4 بجے انہوں نے آگے بھی دعا ہے تے 3 بجے لوگ آ جاندے سن 1 گھنٹہ بیٹھ کے سارے نے اپنے اپنے سپارے پڑھنے قرآن پاک پڑھنے 1 گھنٹہ پورا تلاوت کرنی اور تلاوت کرن تو بعد جدوں وہ ختم دا دعا دا ٹائم ہوندی سی ختم پڑھنا اور جو سارا پڑھے دو صحابہ نے بیٹھ کے اس جان والے دی روح نو اصال ثواب لیکن اج ساڈا کہ اسی پہلے پوچھنے دعا کنے وجے اسی واز و نصیحت سننا بھی گوارا نہیں کرتے بس دعا ہوندی پئی بھی اسی جا کے شرکت کر لئی کما تدین تو دعا جس طرح تسی دوجے نال کر کے آؤ گے تے کل تواڈے نال بھی اسی طرح کیتا جائے گا دعائے اللہ تعالی تانوں مینوں اسی سارے نو دنیا دے اندر رہندے ہویاں فکر آخرت رکھن دی توفیق عطا فرمائے و ما علیہ الا البلاغ